اس پتھر دی حویلی چ رہن والا پتھر دل بابر کتھے وے، جیہدیاں چیخاں دی آواز میں ہر مظلوم تے السلام علیکم۔ سلطان راہی دی بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ اس فلم دا ناں ہے چن بلوچ۔ 3 مئی 1981 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم چن بلوچ۔ چن بلوچ دا جیہڑا ٹائٹل رول ہے، اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ اس فلم دی جیہڑی سب توں اہم گل ہے کہ اس فلم دے اندر پہلی دفعہ ظاہر شاہ نے سلطان راہی دے پیو دا کردار ادا کیتا ہے اور بہار بیگم دے گھر والے دا کردار ادا کیتا ہے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی۔ ماں، تیریاں اکھاں چ اتھروں۔ سلطان راہی نے اس فلم دے اندر چن بلوچ دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اس فلم دا مین ٹائٹل رول ہے۔ اقبال حسن۔ بھرا بن کے تیری حویلی پہنچ گئی ہے۔ اپنے آپ۔ اقبال حسن نے اس فلم دے اندر سورج بلوچ دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اک ڈاکو ہوندا ہے۔ اور اقبال حسن دی ہر فلم نوں شیر خان دی طرح بنان دی کوشش کیتی گئی ہے۔ رانی۔ جیہڑی ماں پیو دا کہنا من کے ڈولی چڑھی۔ رانی نے اس فلم دے اندر چاندنی دا کردار ادا کیتا اور چاندنی جیہڑی ہوندی ہے، اوہ سلطان راہی دے نال پیار کردی ہے اور اوہ ڈاکو ہوندا ہے، اوہدی دھی ہوندی ہے۔ اوئے رب کردا کہ توں میرے مامے دا قاتل ہوندا۔ اوئے چودھری چن، اوئے تیرا پیو تے گیا ہے مر۔ مصطفیٰ قریشی۔ تینوں کاٹھی پان دی کوشش کیتی ہووے۔ مصطفیٰ قریشی نے اس فلم دے اندر الیاس کشمیری دے بھتیجے دا کردار ادا کیتا ہے، جس دے پیو نوں بچپن وچ قتل کر دتا جاندا ہے۔ فردوس۔ دولت ہر شے خرید لیندی ہے۔ فردوس نے اس فلم دے اندر اک انٹری کیتی ہے اور اوہدے پتر نوں وی قتل کر دتا جاندا ہے اور فردوس دا کوئی خاص کم نہیں اس فلم دے اندر۔ بہار۔ تینوں دھوکا ہویا ہے۔ بہار بیگم نے اس فلم دے اندر حسب معمول سلطان راہی دی ماں دا کردار ادا کیتا ہے اور ظاہر شاہ دی بیوی دا کردار ادا کیتا ہے اور بہار دا اس فلم وچ بہت اچھا کم ہے۔ ظاہر شاہ۔ اپنا خون دے کے اپنی بنجر۔ ظاہر شاہ نے اس فلم دے اندر سمندر بلوچ دا کردار ادا کیتا ہے اور اوہ سلطان راہی دا پیو ہوندا ہے۔ پرویز راہی۔ ساری کہہ کہہ کے چپ کرا دینی ہے۔ پرویز راہی نے اس فلم دے اندر حسب معمول ہر فلم دی طرح سلطان راہی دے بچپن دا کردار ادا کیتا ہے اور پرویز راہی نے جم کے ایکٹنگ کیتی اور بڑا ہی زبردست اور بڑا ہی بہترین کم کیتا ہے۔ الیاس کشمیری۔ گئی تے کجھ نہیں لبھنا، ایس لئی کہ کسے گواہ نے الیاس کشمیری نے اس فلم دے اندر اک ظالم جاگیردار دا کردار ادا کیتا ہے اور ایہہ جیہڑی فلم ہے، ایہدے تے سرمایہ کاری وی الیاس کشمیری نے کیتی ہے۔ پنڈ دا کنا وڈا منصف تے قانون دا چوٹی۔ افضال احمد نے اس فلم دے اندر شیر افگن دا کردار ادا کیتا ہے اور شیر افگن جیہڑا ہوندا ہے، اوہ اک انصاف پسند شخص ہوندا ہے۔ اوہنے اک ٹل لگایا ہوندا ہے اور جیہڑا ٹل اوہنوں کھڑکا دیندا ہے، اوہدی اوہ داد رسی کردا ہے۔ افضال احمد دا وی بہت گھٹ کم ہے، اک دو سین ہن، اوہ قتل ہو جاندا ہے۔ الطاف خان۔ پر جٹ ہووے تے کی سلوک کرے گا میرا؟ الطاف خان نے اس فلم دے اندر الیاس کشمیری دے بھرا دا کردار ادا کیتا ہے اور اوہنوں فلم دے شروع چ قتل کر دتا جاندا ہے اور اوہ جیہڑا ہوندا ہے، اوہ مصطفیٰ قریشی دا پیو ہوندا ہے۔ دکانی ہے، جیہنے تہاڈے ڈکے کرنے نیں، جیہنے تہاڈے ٹوٹے رنگیلا نے اس فلم دے اندر بہت اچھی کامیڈی کیتی ہے اور اوہ جیہڑا ہوندا ہے، اوہ الیاس کشمیری دا ساتھی ہوندا ہے اور اچھی کامیڈی دا اوہنے مظاہرہ کیتا وے۔ ساون۔ بلوچ، ویکھیا ای، قانون نے تینوں اک ساون نے اس فلم دے اندر ڈپٹی دا کردار ادا کیتا ہے اور اوہدا بہت گھٹ کم ہے، اک دو انٹریاں۔ ٹھیک ہی کہہ گئے ہو، پر ایہناں تے ڈر وی جاندا۔ نجمہ محبوب نے اس فلم دے اندر سورج بلوچ دی بیوی دا کردار ادا کیتا ہے، اچھا کم ہے اوہدا۔ تالش۔ دسیں، توں اپنی دھی دے لاڈ پیار دے۔ تالش نے اس فلم دے اندر جیلر دا کردار ادا کیتا ہے اور اوہدی اک انٹری ہے۔ نصراللہ بٹ، نصراللہ بٹ the وی اس فلم وچ اک سین ہے۔ جگی ملک۔ سچ سچ دس، تیریاں رگاں وچ واقعی گندا۔ جگی ملک نے اس فلم دے اندر جیہڑا سورج بلوچ اقبال حسن ہوندا ہے، اوہدے ساتھی دا کردار ادا کیتا ہے۔ مصطفیٰ ٹنڈ۔ گل سنو حوالدار صاحب، ہاں۔ تسی ساڈا فیصلہ نہیں کرا۔ مصطفیٰ ٹنڈ نے وی بعض سیناں وچ بڑی اچھی کامیڈی کیتی ہے۔ اس فلم دے ہدایتکار ہن پرویز رانا۔ اس فلم نوں لکھیا ہے محمد کمال پاشا نے۔ ایہدا میوزک دتا ہے تافو نے۔ ایہدے جیہڑے سرمایہ کار ہن، اوہ اداکار الیاس کشمیری ہن، گلوکارہ نور جہان، صادق حسن، کیمرہ مین سلیم بٹ۔ جیسا کہ میں تہانوں پہلے دسیا کہ اس فلم نوں وی شیر خان دی طرز تے بنان دی کوشش کیتی گئی ہے۔ اقبال حسن نوں اک دفعہ فیر ینگ ٹو اولڈ، یعنی کہ جیہڑا اوہنے شیر خان دے وچ کریکٹر کیتا سی ڈاکو دا، اس فلم دے اندر وی اوہنوں شیر خان بنان دی ناکام کوشش کیتی گئی ہے اور اوہدے کولوں شیر خان دی طرح کم لین دی کوشش کیتی گئی ہے، جیہدے وچ اقبال حسن گو کہ اچھا ایکٹر سی، لیکن اک طرح دے کریکٹر اوہنوں شیر خان توں بعد دینے شروع کیتے گئے۔ اس فلم دے اندر وی سیم اوہنے شیر خان دی طرح ایکٹنگ کیتی ہے اور ایہدی جیہڑی کہانی ہے، اوہ سمجھ لو کہ شیر خان نوں الٹ پلٹ کر کے بنایا گیا وے۔ جس طرح شیر خان دے اندر عالیہ دا اک گانا رکھیا گیا ہے، اس فلم دے اندر وی نازلی دا اک گانا رکھیا گیا، طوائف یعنی کہ ہوندی ہے۔ اس فلم دے وچ عالیہ طوائف ہوندی ہے، اس فلم دے اندر نازلی طوائف ہوندی ہے۔ اور روٹین دی کہانی ہے، روٹین دی کہانی ہے، جس نوں شیر خان بنان دی کوشش کیتی گئی ہے۔ بہت ساریاں فلماں تسی ویکھیا ہوئے گا کہ جدوں کوئی عورت، اوہدا خاوند قتل ہو جاندا ہے، اوہ پنڈ اور علاقہ چھوڑ کے چلی جاندی ہے، اپنے کسے ویر کول چلی جاندی ہے، اپنے کسے رشتہ دار کول چلی جاندی ہے، اپنا کوئی جاگیردار اوہنوں پناہ دے دیندا ہے، تے جیہڑا اوہ اپنا پتر ہوندا ہے، اوہ کسے دے حوالے کر دیندی ہے کہ جا توں اینوں جا کے چٹان بنا دے، توں اینوں طوفان بنا دے، تاکہ اپنے پیو دے قتل دا بدلہ تے اپنی زمین واپس لے سکے۔ اور اس فلم دے اندر وی سلطان راہی دا جدوں پیو ظاہر شاہ قتل ہو جاندا ہے زمین دے تنازعے تے، الیاس کشمیری دا جیہڑا پانی ہوندا ہے، اوہ پرویز راہی اپنیاں زمیناں دے وچ لگاندا ہے۔ اس دے اُتے انہاں دی لڑائی ہوندی ہے اور اس لڑائی دے دوران ظاہر شاہ قتل ہو جاندا ہے۔ اور بہار پرویز راہی نوں لے کے دوسرے پنڈ چلی جاندی ہے اور اوتھے اوہدی ملاقات افضال احمد دے نال ہوندی ہے۔ افضال احمد بعد ہی قتل ہو جاندا ہے تے جیہڑی جاگیردارنی ہوندی ہے بہار، اوہ اپنا پتر کسے دے حوالے کر دیندی، اک مزارعے دے حوالے کر دیندی ہے۔ اوہ جا توں اینوں پال پوس، اینوں وڈا کر، اینوں ایہہ کر دے، اینوں اوہ کر دے۔ اور ایہہ سین وی میں کئی سو فلماں چ ویکھ چکیا ہاں۔ اگر ایہہ فلماں میں گننا شروع کر دیاں تے میرا خیال ولاگ بہت زیادہ لمبا ہو جائے گا۔ تسی وی بہت سارے فلماں چ ایہہ سین ویکھیا ہونا ہے۔ بہرحال، ایہہ جیہڑی فلم ہے شیر خان نوں الٹ پلٹ کر کے اس فلم نوں بنان دی کوشش کیتی گئی ہے اور ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔